سودا آپاں نوں فائدے چ ہی گیا، نقصان چ کوئی نہیں، نالے 250 روپے۔ نا بھائی، میں تاں نہیں۔ اوئے ابا، سارا۔ او رن جدے وی گئی نا، فیر۔ کنجر دے پترا، او روزانہ توں بس دے پتر دے نال رل جانا۔ کتنی واری روکیا بھئی اوہدے نال نہیں رلنا؟ روکیا یا نہیں توں ایہدا؟ روکیا تاں ابا، پر میں دس، میں کنجر دا پتر ہاں؟ توں کنجر دا پتر نہیں، توں میرا پتر ایں، لیکن تیریاں عادتاں کنجراں والیاں۔ اگوں لگ، اگوں تو اگوں لگ، تینوں میں آہنا گٹا، کھلو جا۔ دادی! مینوں کیوں ماردا پیا وے؟ خدا دا خوف کر لے۔ تے کیا بال منجی تے پیا تے اوہنوں کس گل توں ماری جانا ایں؟ اوئے اماں، کس گل توں جنے ماری جانا؟ ایہدے کول پچھ تے سہی۔ جدوں میں جی روکیا بھئی بشکو دے بالاں نال توں نہیں رلنا، میرے روکن دے باوجود وی۔ لکھ لعنت ای، آ کوڑی شکل۔ تیرا پترا، تینوں میں روکدی پئی بھئی آرام نال اینوں مار۔ او توں نہیں کھیڈدا ہے گگنا، اودوں تینوں میں تے نہیں ماردی آسوں۔ جو بال نے کھیڈ لئیاں تے ہن توں اوہدے پچھے پے گیا۔ او بے غیرتا، کوئی عقل کر، لوکی ویکھن والے آکھسن، او پتہ نہیں دادی روز مار پواندی، انہاں دی ماں سر تے کوئی نہیں ہے۔ اوئے اماں، جدوں تینوں کسے ایہو جہی گل کیتی نا، انہاں نوں میں آپے ڈک لیساں۔ ایہہ میری اولاد اے، میں انہاں نوں کوئی وی چھڈاں نا، کوئی بندہ مینوں ڈک نہیں سکدا۔ پترا، میں تینوں روکدی پئی آں، نال حیا دے بالاں نوں ہتھ نہ لاویں۔ جے توں ہن انہاں نوں ماریا نا، تے میں مار مار کے نا تیرا سر گنجا کر دینا ای۔ اوئے اماں، میرا سر گنجا نہ کریں، میں بڑا کوڑا لگساں۔ جے تیرا دل زیادہ ہی کردا پیا تے میری فوجی کٹنگ کر لے۔ کجھ نہیں ہوندا، جے توں گنجا ہو گیا، بال تینوں ٹھونگے لا دین، میں ویکھ ویکھ کے ہسیا کرساں۔ اے لکھ دی لعنت اے، فارمی چوچے دے بچے آ۔ اوئے اپنے آپ نوں بندہ بنا لے، چنگا رہ جاسیں، نہیں تے میں تینوں کٹ کٹ کے تباہ کر چھڈنا۔ انسان بن جا، اینوں چا کے نا تے ڈاکٹر کول لے جا۔ اوئے ہن ڈاکٹر کوئی نہیں بیٹھا ہونا، او 5:30 وجے آوندا، جے لو آ گلے نوں لے جاساں، جا کے دوائی لے آوساں۔ تے او اکے جا کے ڈاکٹر ہور کوئی نہیں، مر گئے ڈاکٹر سارے؟ اوئے دوئے ڈاکٹر چھل لاہ لیندے نیں، پیسے زیادہ لیندے نیں، دوائیاں مہنگیاں مہنگیاں دے چھڈدے نیں، آرام وی نہیں آوندا۔ توبہ توبہ، پتہ نہیں اینے پیسے نوں کتھے لے جانا ای۔ قبر وچ لے جاونا۔ قبر وچ لے جانا، بکواس کردا رہنا اے۔ پیسے جاندے۔ ابا، آ ویہندا پیا بھوں، کیڈا سوہنا نکلیا پیا۔ ایہہ دھاڑ ویلے نہ ویلے میں اکٹھی کر کے تے کوئی دتی۔ واہ بھئی واہ، محنت لایا ادھا، دھاڑ وی بنوا لئی اے، دانے وی کونج لئے نی، دانے گھڑی گھل دتے نی۔ اوئے ابا، میں تاں ایہہ سوچی کھلوتا، جیویں آہ دھاڑ ویلے نال اکٹھی ہوئی پئی اے، ایندے چار چفیرے ہل مرا کے نا پانی لا کے تے دوویں نونہہ سوہراں نوں لمب لاؤ، کدائیں بارش ہو گئی تے بھوں نہ ہتھوں نکل جاوے۔ ہاں، ٹھیک اے میرا پتر، اینوں توں کنجوا لینے ہیگے، تے مینوں ایہہ دس، دانے کیتے کوئی نہیں تے کے تے گھری گھلائے نی؟ ابا، دانے تے گھرے جیہڑے نیں، او اپڑے ای کوئی نہیں۔ آپاں وی تے گھروں ای آ رہے آں ہن۔ او اپڑنے ای کوئی نہیں۔ تہانوں کیہڑے کنجر کہہ تا کہ دانے گھر پہنچن گے؟ اچھا، یعنی کہ مڑ او منڈی گھلا دتے نی، سدھی بھونک مار دے مینوں۔ اوئے ابا، بھونک تینوں کی ماراں؟ منڈی کتھوں چلے گئے؟ اپنے ہے کدے 20 اک مربعے، ٹوٹل 4 کنالاں ہیاں۔ او 3 من لے گئے وڈھن والے، تے 5 من لے گئے تھریشر تے مزدور تے گاہون والے۔ مگر بچیا کوئی 10، 12 من۔ او فتو اک پاٹا لے گیا، جیندے کول پچھلے سال دانے لے آئے۔ ہن صرف میں تاں اتھے بھوں لے تے کھلوتا ہاں۔ اے لو کھاں، ویکھ لو میری دھی، ایندے کم۔ ابا، مینوں کی وکھا رہے جے؟ آپ ویکھو، انہاں نوں ایہہ پچھ کے ٹکر کتھوں ایہنے کھانا اے، او وی لبھ کے کھانا اے ٹکر۔ او بیگم جی، اگر ٹکر لبھ کے کھانا اے، بھاویں لبھ کے کھا تے بھاویں سوہرے نال لے لے تے پن کے کھا۔ جیہڑا میرے کول ہویا میں تاں اوہی کرنا نا۔ جنہاں دے دانے بندے آ، انہاں نوں دینے آ کہ نہیں دینے آ؟ مینوں تے ایڈا کوئی رولا نہیں ہیگا۔ میں اپنے پیکیاں توں اک بوری دانیاں دی منگوا لاں گی تے نونہہ تے سوہرا اسیں تے بہہ کے کھاندے رہواں گے۔ توں اپنا بندوبست جتھوں مرضی کر۔ صدقے، گل کیتی کھلوتی اے۔ او میری لگدی کسے نہ ویکھی تے ٹٹدی نوں جگ جاندا۔ کھلو جا۔ اوئے جیہڑی تینوں لیترے دی میں بونگ دیساں نا، اوئے او میں جاندا یا میرا رب جاندا۔ ابا، میرا تے اک مشورہ ہیگا اے۔ آہ جنی اپنی توڑی کھلری پئی اے نا، اینوں اپنے پتر نوں کہہ ساری کونج کے ریڑھی اتے تے گھرے سٹ دیوے، نہیں تے ایہنے ویچ کے کھا جانی۔ تینوں پتہ اے لٹھ جیہا ہیگا اے۔ او پتر سونیا جٹی، تیری گل ایہہ وی بڑی قیمتی اے۔ اوئے ایہہ کم میں ایندے کول نہیں کرواندا، ایہہ میں ہن آپ کرساں۔ اوئے ہوئے ابا، ہن توں چنگا لگیں گا توڑی ڈھوندیا ہویا؟ یا اینوں کہہ کہ ایتھے ای لمب دیوے دھاڑ۔ آہا، چنگا لگسیں ابا؟ ابا چنگا نہیں لگدا پچھلے پہر لمبدا۔ تیرے کوئی بک ٹٹے ہوئے نہیں، ابے دے نال نبھا۔ جے ابا چا کے لجاندا ہے نا، تے مڑ اوہدے نال گڈھا بنا تے گھر پہنچا۔ ایتھے ویہلی کھلو کے مشورے نہ دے۔ مینوں پہلے ہی پتہ ہیگا سی کہ توں بولنا ہے تے زہر ہی اگلنا ہیگا۔ ابا، ایہنوں اپنے پتر نوں دس، ایہدے کن کھول کہ جیہڑی وی توں ڈیوٹی اج تک میرے نال لائی ہیگی ہے، میں پوری ایمانداری نال نبھائی ہے کہ نہیں نبھائی؟ بالکل ٹھیک آہندی پئی میری دھی۔ تے میری سن لے گل، میں ہنے جانا سدھا گھریں، اوتھے شیمپی کپار دے بوہے دے اگے۔ اوہنوں آکھنا، لے میرا پترا 1000 روپیہ، جا تے میری دھڑ کونج تے لمب آ۔ اس کمینے نوں آکھ، ایتھوں منہ کرے۔ توں ایئں کر کھبا، او کپار نوں جو 1000 دینا ای، 750 مینوں دے، 250 تینوں بچ جاسی، سگرٹاں دی ڈبی لے لویں۔ تے میں سارا کم کر دینا مزدور بن کے۔ نہیں، میرے بارے چ نہیں۔ چلو، مینوں کی، باہروں ٹھگی وو، اوہنے دھڑ سہی لمبنی نہیں۔ نہ لمبے۔ ابا، کی سوچی جانا ہیگا؟ میں تے کہنی پئی آں کہ 750 روپیہ دے کے ایہنوں تے پوری توڑی جیہڑی ہے سیف کرا لے۔ ابا، ایہہ سودا آپاں نوں فائدے چ ہی گیا، نقصان چ کوئی نہیں، نالے 250 روپیہ وی بچے گا۔ نہ میری دھی، 250 نوں نہ ویکھ، 750 پچھلا وی جاسی، 250 ایہہ وی جاسی، آہ توڑی وی جاسی، ایہہ ذلیل دا بچہ نہیں شے کھاسی۔ ابا! ہن ایتھے لڑو نہ۔ چلو چلیے، جیہدے کول مرضی کرا لے، تسی فائدے دے نہیں، نہیں۔ تسی ٹھگیواں دے چنگے رہندے نے۔ انسان تہانوں سدھا راہ وکھاوے ہی نہ، ایندا مطلب ہے۔ ابا، سیانے گل اک ہور وی آکھدے نے۔ کی آکھدے؟ جدوں مرواندا ہے نا، گھر دا بھیتی مرواندا ہے۔ چل اگے ہن۔ چل میری دھی۔ آ ویکھ کسے ڈین دی بچی، مشورے ویکھ کیویں دیندی ساہیوال دی وہڑی۔ ویسے بھوتنا ہک گل اے، تینوں چنگا بھلا پتہ بھئی توں میرے نال لڑیا ہوویں نا تے مینوں روٹی نہیں چنگی لگدی۔ کل دی میں روٹی نہیں کھادی۔ میرا مکھن دا پیڑا، میرا جگر دا ٹوٹا۔ او لڑائیاں جھگڑے ودھے رہندے، توں روٹی کون لیٹی ٹینکے ٹھاڈی کر، تینوں تے لتھی چڑھی نال ہوندی نہیں، توں تے کہنا چنگا جان چھٹی، کال جو نہیں آندی پئی اے۔ نہ میرا سوہنا، ایہہ گل نہ کر۔ تینوں اس گل دا پتہ نا کہ تیرے توں بغیر میرا کون ہے؟ پورے پنڈ دے وچوں میں تیرے تے اکھ رکھی اور لینا ہے میں تینوں ہے۔ توں مینوں نہ لبھی تے میں مر جاونا چٹکیا۔ توں پہلوں ایہی کر نا، میرے توں علاوہ پورے چک والے نوں بھرا سد، تاں میرے دل تے ٹھاڈ پونی، نہیں تے میں روندا پیا واں۔ وے ہاں، تیرے علاوہ سارے میرے بھرا نے۔ میں تاں آکھ لین، توں وی آکھ کہ چٹکا تیرے علاوہ میرے ساریاں بھیناں نے۔ ہاں، بس ایویں رہنا، توں میرے نال تاں لڑیا نہ کر، ہاں۔ او میں نہیں لڑدا، میری کی مجال ہے میں تیرے نال لڑاں؟ آ ویکھ لا چٹکیا، تیری خاطر میں کتے طرح پرالی مل کے بیٹھا ہویا۔ او میں تینوں کی دساں میرا سوہنا، او گھر میں بہہ کے گل نہیں کر سکدا، مینوں بال ذلیل کیتی رکھدے نے۔ اتوں جیہڑی میری ماں، او مینوں آہندی، میرا پتر، ایہہ کم چھڈ دے عاشقی معشوقی آلے، انہاں چ کوئی فائدہ نہیں۔ حالانکہ میری ماں عاشقی وی تن کے کریندی ہے تے مینوں رکیندی ہے۔ ہیں وے، توں ساری گلاں چھڈ، مینوں ایہہ تے دس، تیری ماں کیندے نال پھسی ہوئی آئی؟ نہ بھائی، میں تاں نہیں دسیندا، گھاٹے آلی گل ہے۔ اس توں علاوہ ہور میرے کول جو کجھ مرضی پچھ لے، میں تینوں دس دیساں۔ مڑ اگر لیک آؤٹ نہ کریں، تیرے میرے چ رہوے جی گل، چک کے چپڑ گئی تے ہر بندہ مینوں طعنے دیسی۔ پکی گل ہے؟ ہاں، پکی گل ہے۔ چل مڑ سن۔ سندی پئی ہیں؟ میرے ول توجہ آئی نا؟ میری ماں باکرے نال پھسی رہی، گلزار نال پھسی رہی، زلے نال پھسی رہی، اس توں بعد فہیمی نوناری نال پھسی رہی، اس توں بعد اک اشرف ہوندا ہے موٹا موٹا، اس نال پھسی رہی۔ باقی چار پنج ہن، انہاں دا مینوں ناں نہیں آوندا۔ واہ بھئی واہ، تیرے تے فیر وادھو پیو ہے۔ تے مینوں ایہہ دس بھئی تیرا اصل آلا پیو کیہڑا ہے؟ میری سارے عزت صحیح کریندے نے، میرے واسطے تاں سارے ہی اصلی ہن تے سکے ہن۔ فرق آلی گل نہیں کردے۔ جدوں انہاں میرے نال فرق کیتا، میں کسے ہور نوں پیو سد لیساں۔ چل ٹھیک ہے ڈھولا، تینوں پتہ نا ہن میرا بھرا آون آلا ہے، تے اس ایویں آ کے میرے نال لڑنا بھئی توں میرا فون کیوں چکیا یا اینوں آن کیوں کیتا۔ چنگا، ہن میں کال کٹدی پئی آں۔ او اک واری کال نہ کٹیں، نکی جیہی گل سن لا۔ بڑا بعد وچ کر لویں، تینوں پتہ آ کے میں چنڈاں نال اس مینوں جڑ جانا۔ چنگا، اللہ حافظ۔ اوئے، ہیلو۔ کال کٹ ای گئی گاں دی بچی۔ کبوتریا، کسے حد تک او وی مجبور اے، کیونکہ اوندا بھرا آون آلا، اوندا بھرا نہ نا آون آلا ہوندا، مڑ او میرے نال کال تے ڈٹی رہوے۔ چل توں وی کبوتریا گھر۔ بڑی کال ہو گئی، کم از کم 8-9 منٹ کال ہو گئی اے، تھوڑی، شامی مڑ کال کر لیساں۔ اوئے ابا۔ ہاں؟ میں تے اک ہور کاروبار سوچی بیٹھا۔ کیا؟ میں تے آپاں پیو پتر موت آلا کھوہ بھیڑیے تے خسرے نچائیے۔ او کوئی چج دا ای کم کر لے، ذلیل دے بچیا۔ ذلیل دے بچیا۔ آہ کدے چائی وندا ای ڈبہ؟ کی اے ہتھ چ؟ کچھ نہیں ابا۔ توں مینوں اک گل دا جواب دے۔ توں او گوانڈھیاں دے بوہے اگے کیوں کھڑونا ایں؟ انہاں دیاں جوان چھوہریاں ہن۔ اے ابا، انہاں دی جوان چھوہریاں نئیں، اکو چھوہری اے انہاں دی۔ او مینوں آکھدی، میرے بھرا کم نہیں کردے تے مینوں ہٹی توں سودا لیا دے۔ ہٹی توں سودا لیا دے۔ کیوں، انہاں دے کیہڑے بھرا مر گئے؟ او مرے نہیں ہن، او ہن ویہلے کھٹو، کم نہیں کردے۔ توں اوندا ماما ایں؟ ماما نہیں ہاں جی، میں گوانڈھی ہاں۔ گوانڈھی دا کی لکائی کھڑا، بھین نوں دیون جاؤں۔ اے اماں آلی جیندے چ مندری ہائی او۔ اللہ۔ اوئے، آکھدی او آنتا نہیں۔ اوئے، مندری کتھے؟ مینوں ابا کی پتہ، مینوں تاں خالی ڈبی لبھی۔ ڈبی؟ تینوں کوئی پتہ ہووے؟ ابا، میں او ویچ تے دو چاندی دیاں بنوا لئیاں۔ دو پچھے چٹک لعنتی نے۔ اوئے، میں اوہی نشانی رکھی ہوئی اے تہاڈی ماں دی، کوڑی شکل آلیا۔ جدوں ساڈی ماں ای نہیں رہی تے اوندی نشانی نوں چٹنا ای۔ آ پتر پائی وندا، سوہنیاں لگدیاں۔ نال میری بیگم آکھیا، جگیا، ایہہ جدوں ہور بنوا، ہن ایندا کنگن دی رڑی چا آونی۔ نہیں، نہیں، کوئی نہیں ابا، ایہہ میرے پیکیاں نے دتا ہویا۔ نالے میں ایہہ کہن آئی سی ابا جی، او جیہڑی سبزی اے نا، ساری کانی نکلی ہوئی اے۔ ایہناں دوواں چوں اک جنے نوں بھیج کے نا سبزی منگوا لو، نہیں تے میں دال پکا لیندی۔ میں کوئی نہیں جانا، مینوں نا او اپنی گوانڈھن پئی آہندی بھئی دال لیا دے ہٹی توں۔ ایہہ لین تے نہیں۔ اوئے، آودے گھر دی سبزی دا چیتا کوئی نہیں۔ آ مینوں کہ بیٹھا نا دی دال لیا دے۔ اوئے، اینوں سمجھا کچھ۔ اوئے ابا، ہن اینوں میں کی سمجھاواں؟ او جیہڑے پوتریاں دے وگڑے ہون نا، او نہیں سمجھدے۔ اینوں سمجھاونا نا کوئی آسان گل نہیں بنی کھلوتی۔ ایہہ جیہڑا ہتھ رکھی کھلوتا، کدوں گندیا کراسی۔ او بندہ بن جا، میں تینوں پیا آہنا، چنگڑاں دے چموٹے رنگا کر لینا منہ، تے حیا تیرے اکھیں ذری جنی وی نہیں۔ آ جگیا، اس کمینے نے دیواونا مینوں اولامہ، اوندے نالوں بہتر اے اس دے کناں توں لے پھڑ، اینوں لے جا سبز منڈی، اوتھے کسے بندے کول چھڈ آ، دو ترائے دے پھڑی والے کول، اوہنوں کول کم سکھے، اینوں پھڑی لوا۔ اوئے ابا، سارا اٹیک میرے تے کیتے ہونا اے، میں گھر چھڈ کے جاندا پیا۔ اے لے جا، اوئے کتے دے منہ تے مارے۔ میں اینوں پھڑ کے لے لے آ۔ ابا، دال پئی ہوئی اے، اوہی پکا دیاں؟ ٹھیک اے میرا پتر، اوہی پکا دے۔ چنگا۔ کوئی طبیعت نوں فرق پیا اے؟ ہاں باؤ۔ چلو اللہ خیر کرے۔ ببر شیرا، اٹھ، تینوں ڈاکٹر تے لے چلاں، اک ہور ٹیکا لوا آواں۔ نہیں ابو، بس۔ نہیں ابو، بس۔ او دوآ ٹیکا لگسی تے تاں تیری طبیعت ٹھیک ہونی، نہیں تے نہیں ہونی۔ کبوترا، اوہنوں پیار نال لے جا، توں تاں اوہنوں نال لڑی جانا، توں ڈردا جاندا ٹیکے توں۔ اوئے، خبردار جے بھجن دی کوشش کیتی تاں۔ رن کتھے؟ کیہڑی رن جی؟ ہائے اوئے، ایہی بندہ اے نا؟ ایہی میڈم جی۔ من اوئے، کتھے کیتے رن؟ او مینوں کوئی پتہ کوئی نہیں، کیہڑی رن دی تسی گل کردے او؟ جیندے نال فون تے گلاں کردا اے، انہاں دی بھین اے۔ تیری بھین نال میں گلاں کرنا؟ جی ہاں۔ تاں میرے کولوں جتھے مرضی قسم لے لو، میں تے ایہو جیہا بندہ ای نہیں۔ من، من، کتھے کیتے رن؟ پتہ کوئی نہیں جی، میں تاں صرف فون دی حد تک رہیا۔ جے توں فون دی حد تک رہیا تاں ہن رن کتھے گئی؟ او کدے گئی، اس گل دا تاں مینوں پتہ نہیں۔ جس ٹائم اوہدے نال میری گل ہوئی آہی نا، اوہنے توں گھر آئی جی۔ او رن جدے وی گئی نا، فی الحال رن توں انہاں نوں دیونی اے۔ میرے کول ہور رن تاں کوئی نہیں بیٹھی اے، میری ماں بیٹھی اے، لے جاؤ۔ ہاں؟ ہاں۔ اگر ہماری ویڈیو اچھی لگے تو ہمارا چینل اسکوپ 360 کو سبسکرائب کریں اور بیل آئیکن پریس ضرور کریں تاکہ ہماری ہر نئی آنے والی ویڈیو کا نوٹیفکیشن آپ تک بآسانی پہنچ سکے۔